صاحب دے پلیٹ فارم توں فیصل آباد دی سب توں تگڑی سیٹ جت کے جھولی چ پائی۔ میں تہاڈیاں ساریاں دیاں تاڑیاں چ گزارش کروں گا جناب مون خیال کاسو صاحب آؤن اور اپنے خیالات دا اظہار کرن۔ جناب مون۔ کبڈی جیسے تمام پنجابی کھیلوں کو پوری دنیا میں پروموٹ کرنے کے لیے ہمارا ساتھ دیں اور یوٹیوب پر موجود ہمارے چینل پنجابی شوق کو سبسکرائب کریں۔ ہر میچ کی بروقت اطلاع کے لیے ساتھ لگے گھنٹی کے بٹن کو لازمی دبائیں۔ نہیں، اسیں چار آں بھرا، جیہڑا چنگا لگدا توں ہتھ اوس نوں لا۔ ملک بنیامین دی پئی ہوئی ریڈ، لالا سیف اللہ کمبوہ، دوویں جوڑے کھچے ہوئے آ۔ کھچ کھچی، کھچ کھچنی نالے لانی ڈھاک مترو، دا محنتاں دے نال آندے سارے کھا کے خوراک مترو۔ جیو جوانا جی۔ اٹھ فریدا ستیا، تیری داڑھی آیا بور، اگا آ گیا نیڑے تے پچھاں رہ گیا دور۔ جی اوئے، لالا سیف اللہ کمبوہ دے ناں دی تاڑی ہونی چاہیدی اے۔ ویل ڈن جی، لالا سیف اللہ کمبوہ نے بہت ہی خوبصورت جپھا ماریا پہلا۔ محمد، اگے پاکستان دی بہت ہی تگڑی جاپھ لین کھڑی اے۔ رانا علی شان، شاہین آف پاکستان سوسری چینی، مدثر سدھو اور فیضان سینڈو۔ ویکھو فیض سینڈو نال ہوئی ٹکر۔ جیو جوانا جی، فیضان سینڈو، پوائنٹ سینڈو دا۔ جیو جوانا جی، فیضان سینڈو کہندے نیں پھیتا پھیتا برابر کیتا۔ ثاقب بلوچ پیر جی اگلی ریڈ دے اتے۔ ثاقب بلوچ، سوہنیاں پنیاں سوہنے پٹ، باز نوں کھلاریاں باہاں، جھکیا ہویا، ہک چ مارے ہتھ گجر تے بلا گجر، پھڑ لیا گڈ۔ اک واری بلوچ پچھے ہویا، دیکھ گجر اک واری فیر چڑھائی تاں پوری اے، پھٹ کر گئیاں باہاں لا لئیاں، جنہوں رب دیوے۔ RPO kabaddi ہیروز کپ، دوآ دن دوآ میچ اور پوائنٹ جوڑدا ہویا ثاقب بلوچ۔ کہندا سوہنے اونٹھ بلوچاں دے، باغ اے سوچاں دے، سوہنے اونٹھ بلوچاں دے۔ مدثر سندھو، رضی گوندل، بگا پنڈ، پوائنٹ ایس ویلے رضی گوندل بگے پنڈ والا جوڑدا ہویا۔ میاں عاطف، مسٹر عبدالحکیم دا صاحبزادہ، 209 ریبے، فیصل آباد دی دھرتی اے۔ چھوٹی عمر، وڈے شوق اے، وڈے سفنے اے۔ اسرار گجر نے دھکا دے کے کڈھیا باہر۔ کہندا راہ ڈک کے کھلو گیا میرا، نی سوہنا منڈا گجرا۔ پی عمر شاہ۔ جی فیصل۔ ہاں، غلام محمد گامی دا کی اشارہ بھئی؟ پوائنٹ۔ ہاں جی، پوائنٹ، ٹیکنیکل غلطی ہو گئی جی کوئی۔ ہاں جی، ٹیکنیکل کہندے غلطی ہو گئی، پوائنٹ۔ لے بھئی شیرِ پنجاب، لالا عبیداللہ کمبوہ۔ بھرپور تاڑیاں جیہڑے لالے دی کبڈی پسند کردے آ بھئی۔ ویل ڈن، کہندے بدن گندواں تے جان ایہدے وچ بڑی آ۔ کوڈی دے میدان وچ گڈی ایہدی چڑھی آ۔ جدھر آندا جاندا لوکی ویکھدے ہی رہندے نیں۔ ایہہ عبیداللہ، لوکی لالا لالا کہندے نیں۔ بلال اسلم گل، چل بلال اسلم گل تے لالا عبیداللہ کمبوہ، گتھم گتھا ہو گئے دونوں تے وج گیا للکارا۔ ہن تے نمبر اوہنے کھڑنا جیہڑا ہوؤ جان وچ بھارا۔ پوائنٹ لالا عبیداللہ کمبوہ دا، پوائنٹ اک وار فیر لالا عبیداللہ کمبوہ لین دے وچ کامیاب ہو گیا۔ رضی گیا کبڈی تے ہلکا جیہا۔ نہیں جی، سپرا۔ سپرا، سپرا سی کبڈی تے۔ ہاں جی، ویل ڈن جی۔ ملک بنیامین اتلی ریڈ تے۔ پنجاب دا، تاں ایہہ دھرتی دا مان، ایہہ شملہ پیو دی پگ دا، تاں ماں دے سر دی شان۔ پت جمیا ماں نے سورما، جیہدی سب توں وکھری دکھ۔ ایہہ جاپدا وچ میدان دے، کلا وی جیویں لکھ، کلا وی جیویں لکھ۔ سوہنا پوائنٹ اے اور جوڑدا ہویا ملک راشد دا ویرا اے۔ شہباز بندیشے دا شاگرد اے۔ کھلاریاں ہوئیاں باہاں، چھپدا ہویا سورج ایہناں چڑھدے ہویاں چند تاریاں دی ایس ویلے زیارت کردا اے۔ اقبال سٹیڈیم فیصل آباد دے وچ RPO kabaddi ہیروز کپ دے وچ۔ ویریو، نوٹ کر لو، کل نوں بڑا تگڑے میچ ہونے آ۔ تیجی پوزیشن دا اور فائنل اور ابرار الحق چیئرمین یوتھ پا اللہ دتہ لونے والے دا صاحبزادہ، سنگنگ دے وچ اک بہت بڑا ناں، کل پورا ٹھٹھ آؤنا اے۔ اور ساڈے ایہدے وچ میڈیا ایڈوائزر جناب، میڈیا والیاں دا، میڈیا زون والیاں دا بہت زیادہ شکریہ، قمر چائے والے چوہدری سہیل بیگ صاحب اور بایاں والا شیمپو والیاں دا شکریہ۔ اسرار گجر، میاں آتی، چل وی گجر، 90 دی دھرتی اے، ڈک لینے دیاں کوششاں، جنہوں رب دیوے۔ بتیاں آ گئیاں نیڑے، بغلاں بھنن دی کوشش، پر منڈا صابن دی گاچی وانگوں نکل گیا۔ پوائنٹ the. چٹے رنگ دا پایا کچھا، کہندے چٹی چادر لاہ سٹ کڑیے تے پہن فقیراں والی لوئی۔ چٹی چادر نوں داغ ہزاراں تے لوئی نوں داغ نہ کوئی۔ رضی گوندل دا ویکھو کیہدے نال ہوندا ٹچ۔ چار جاپھیاں دی بنی ہوئی سنگلی۔ فیضان سینڈو، ملک سینڈو نے پھڑن دی کوشش کیتی سی، لیکن نہیں، کہندے نہیں اوہ لبھنا لال گیا۔ چل وی ثاقب بلوچ، چل وی سک بلوچ، پاکستان واپڈا نال تعلق آ، ایس ویلے کمشنر لیول دی کردا ہویا نمائندگی۔ کل پاکستان دی تاریخ ایتھے دہرائے گی اپنے آپ نوں دوبارہ۔ بلال اسلم گل جی، ایہہ پوائنٹ بلال اسلم گل دا، پوائنٹ بلال اسلم نے اپنی ٹیم واسطے جوڑیا۔ ایس ویلے بہت ہی پھسواں مقابلہ جا رہیا دوواں ٹیماں دے درمیان۔ فیصل سپرا، فیصل سپرا دی پئی ہوئی کبڈی۔ اودھر رانا علی شان وی پوری تیاری دے وچ آ۔ ویکھو، آپ لگدا یا مدثر سندھو نوں کہندا توں پھڑ، یا ظفری چینی نوں کہندا توں اپنی قسمت آزمائی کر۔ اور ظفری چینی لگا، بہت ہی مضبوط پینترے دا ایس ویلے جاپھی آ ظفری چینی اور فیصل سپرا۔ جیو جالا جی، لے وی تاڑی ہونی چاہیدی آ۔ وڈا جوڑ، ہائے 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 ہائے، پانی ڈول گئی جھانجھراں والی تے کینٹھے والا تلک گیا۔ واہ واہ واہ، چل وی لالہ عبیداللہ کمبوہ، تینوں عزتاں بخشیاں رب سوہنے، سب لالہ لالہ کہندے نیں۔ میں جا کے دیکھیا ہر تھاں تے، تیرے ناں دے رولے پیندے نیں۔ کد ریڈ پاون لئی آویں گا، سب تیرا رستہ ویہندے نیں۔ تیری پیندی ریڈ نوں دیکھن لئی اک دوجے دے نال کھہندے نیں۔ جواد جٹ اور لالہ عبیداللہ کمبوہ پوائنٹ the وادھا کردا ہویا اپنی ٹیم دے کھاتے۔ ادھری ریڈ تے آ گیا ملک اکبر ڈپٹی۔ کبڈی ہیروز کپ، RPO صاحب ساڈے سردار غلام محمود ڈوگر صاحب اور سردار ندیم صادق ڈوگر، سردار بابر ڈوگر صاحب اور چوہدری شہباز احمد رندھاوا، رانا عمران احمد خان، جنرل سیکرٹری ڈسٹرکٹ کبڈی ایسوسی ایشن فیصل آباد، ایہناں ساریاں متراں اک دوجے نال موڈھے نال موڈھا، دھوڑ پٹ پروگرام بنایا ہویا۔ پوائنٹ دس دیو جی ماسٹر اصغر صاحب نوں۔ ملک بنیامین، چل وی منڈا، 102 روپے بڈھا چک، گھوڑے والے توں جڑانوالے روڈ پنڈ ہے منڈے دا۔ سوہنا کھڈاری ہے اور منڈے دا دیکھنے نوں وی سوہنا سنکھا۔ مار لیا ٹچ بلے گجر نوں اور لالہ اکرم کمبوہ کہندے آ پوائنٹ بہت سوہنے انداز نال، بہت گڈ ججمنٹ، کہندے پوائنٹ جیہڑا ہے ریڈر دے کھاتے جڑدا ہویا۔ کہندا مل پیندا دیکھ کبڈی دا، ہن ہر کوئی زور ازماؤندا اے، کوئی کڈھدا بالے لوہے دے، کوئی ڈنڈ بیٹھکاں لاؤندا اے، کوئی بھج بھج چڑھدا پوڑیاں تے، پیراں نال بھنے روڑی نوں، کوئی ہتھاں دی مضبوطی لئی اٹھ روز نچوڑے بوہڑی نوں۔ مدثر سندھو نال ٹکر سی، رضی گوندل پکا پنڈ، کہندے پوائنٹ مدثر سندھو دا جی مرشد۔ جی، مدثر سندھو the point ہو گیا۔ غلام محمد گامی دا اشارہ۔ ثاقب بلوچ، چل بلوچا کر اپنی قسمت آزمائی۔ ناصر گگا اک کنی تے کھڑا اور دوسری تے بلال اسلم گل آ۔ دوویں بڑے خطرناک تے بڑے مضبوط جاپھی آ۔ آئے جیو جی، ناصر گگا، گٹ پھڑیا گیا۔ بہت کہندے اوکھا کم ہوندا ناصر گگے کول گٹ چھڈانا۔ بھرے گدھے وچ پھڑی جس میری بانہہ، میری بانہہ ہجے تک کرے ساں ساں۔ دس بھابی اے نی منڈا کیہڑے پنڈ دا؟ جی اے ناصر گگا، پوائنٹ۔ ہاں جی، پوائنٹ ناصر گگے دا جی۔ ہاں جی، پوائنٹ ناصر گگے دا جی۔ جناب، پوائنٹ ہو گیا ہے۔ چوہدری صاحب، بہت زیادہ شکریہ، لو you, thank you, بہت زیادہ شکریہ۔ چوہدری عالم کمبوہ ہارون آباد والے۔ فیصل سپرا بولدا ہویا دھاوا، ظفر چینی منڈا اواناں دا، کمالیے دی دھرتی ہے۔ دیکھ چڑھائی، تاڑیاں بائی جی ماریا کرو، کبڈی ٹھنڈے ہو کے نہیں دیکھی جاندی۔ ایہہ پنڈے اج اگ لاؤن جیہڑا ہے۔ میاں آتی، مسٹر عبدالحکیم دا صاحبزادہ۔ جناب، پوائنٹ 10-10 برابر آ دوناں ٹیماں لئی، تاڑیاں مارو تاں ذرا۔ بلال اسلم گل، باہاں کھلار لئیاں منڈے نے۔ دیکھدے آں جیہنوں رب دیوے۔ سجی کنی ہویا اک واری تاں میاں آتی، کھبی کنی، سجی کنی، دیکھ جھکانیاں منڈے دیاں۔ اور بلال اسلم گل، آئے ہائے، صدقے جاواں، بھریا لک، کہندا لک دوالے باہاں تے اوکھیاں کرتیاں راہاں۔ تاڑیاں مار دیو بلال اسلم گل لئی۔ چوہدری عالم کمبوہ صاحب ہارون آباد والے، بہت زیادہ شکریہ جی مرشد۔ جی، محمد اکبر نیشنل کبڈی کوچ، اوہدا ایہہ شاگرد آ، بہت ہی تیز ترین ریڈر آ اور نوجوان کھڈاریاں دے وچ بہت سر کڈھواں نام آ۔ بس طرح کھلاریاں ہوئیاں باہر، مدثر سندھو نال ہوئی ٹکر، محمد اکبر ڈپٹی، چل جان پیار دا ایہنوں ڈپٹی کہندے آ، ایہہ محکمے پولیس والا ڈپٹی نہیں ہیگا۔ جی آ جانا جی۔ اکبر the point. لالہ عبیداللہ کمبوہ اپنے آپ نوں دہرائے گی۔ اک واری 13 جنوری 2012 دے وچ ایسے ہی گراؤنڈ دے وچ کمشنر فیصل آباد اوس ویلے دے طاہر حسین صاحب نے میچ کروایا سی، جیہدے وچ دوناں ہی گروپاں دیاں ٹیماں آئیاں سی۔ اج 7 سال بعد تاریخ فیر اوہی تاریخ دہرا رہی ہے اپنے آپ نوں۔ جناب غلام علی، اج فیر اوہ موقع ملے گا کہ 7 سال بعد دوواں گروپاں دیاں ٹیماں آپس دے وچ ٹکران گیاں۔ اسیں سلام پیش کردے آں غلام محمود ڈوگر صاحب دی ذہانت نوں، فصاحت نوں، اور جنہاں نے ایڈا بڑا ایہہ اقدام اٹھایا اور کبڈی دا ایہہ میچ کرایا۔ جی آ جوانا جی، ویل ڈن۔ پوائنٹ ہو گیا اک واری فیر رضی گوندل دا۔ غلام محمود ڈوگر صاحب، RPO Faisal آباد کہن والا سوہنا ناں اے غلام محمود ڈوگر، چوراں ڈاکوآں نوں نتھاں پاؤن والا، چوراں ڈاکوآں نوں نتھاں پاؤن والا۔ چل ملک بنیامین، بلا گجر، آ لک پھڑیا گیا کدے لک۔ آئے جی آ جوانا جی، لک گھٹ کے نہ مروڑیں ویریا، آئے لک ٹٹ جو چری دا ٹانڈا، گھٹ کے نہ مروڑ ویریا۔ بلا گجر اور ملک بنیامین، پوائنٹ اک واری بلا گجر دا جی۔ جی، بہت تگڑا جپھا بلے گجر دا۔ ٹاپ the سوٹ کے تھاپی پولے پولے پب دھردا ہویا۔ رب نے چاہیا تاں ہو جائے گا اک دن انج گریٹ، رت سریر سنبھالی رکھیں پورا پورا ویٹ۔ انگلش کھیڈاں توں ودھ ہونا چند کوڈی the rate. سچ آکھاں پنجابی پترا، توں ایں جگ دا میٹ۔ تاہیوں ہویا جگ دیوانہ، کھیڈ کبڈی کھیڈ دیوانہ۔ دیکھ فیصل سمرا، ظفر چینی اور پوائنٹ دیکھدے کیہدی ہک تے جڑدا۔ پوائنٹ ہو گیا چینی دا۔ ایدھروں پاور گجر ولوں 500 دا انعام بلے گجر واسطے۔ دیکھو جی، جد کوئی سٹاپر اپنے جیہڑے کھڈاریاں دی جیب چوں نکلدے آ، کیونکہ ایہناں نوں آپ مان رب دیندا اور کسے نوں عزت اوہی دیندا جیہڑا آپ عزت والا ہوندا۔ جناب، ایس ویلے ثاقب بلوچ دا بولیا ہویا دھاوا، میدان دے وچ ماریا ٹچ اور جوان جٹ کہندے پوائنٹ ہو گیا ثاقب بلوچ دا۔ جی مرشد جی۔ جی، ثاقب بلوچ نچدا تے ٹپدا۔ 13 اور 14 دا مقابلہ چل رہیا دوناں ٹیماں دے درمیان۔ محمد اکبر ڈپٹی دی پئی ہوئی ریڈ، اودھر سٹیج مہماناں دے نال سجیا ہویا۔ اج ویکھو الٹی گنگا بہہ رہی آ، جیہڑی ٹورنامنٹ دی فیورٹ ٹیم آ، اج 2 پوائنٹ پچھے جا رہی آ اور پوائنٹ اک واری فیر ہو گیا۔ ہاں جی، کہندے کھیڈن باہر ساڈے۔ یار بے جرتیاں دا۔ آہ کلپ جیہا کڈھ لا وچوں۔ بازی مار جاندا، پڑاں وچ کھادیاں خوراکاں نے کم آنا، کھادا پیتا میدان سوار جاندا۔ جیہڑا کوچ استاد کوڈی کوڈی میدان وچ ہار جاندا، جیہڑا پنجاں تے 12 دا ہے منکر، کوڈی کوڈی میدان وچ ہار جاندا۔ جی او جوانا جی، رانا علی شان شاہین آف پاکستان۔ جی او جی، بغلاں بھریاں۔ اے سجاد گجر صاحب کہندے، سفنے اندر مینوں ماہی ملیا تے میں گل وچ پا لئیاں باہاں، ڈر دی ماری اکھ نہ کھولاں، کتے فیر وچھڑ نہ جاواں۔ چل وی لالا، بہاولپور دے دیکھن والیاں نوں وی پتہ کہ اقبال سٹیڈیم ہے ہی ایسی بھاگاں والی گراؤنڈ ہے۔ پیرو مرشد 2012 والے ٹورنامنٹ دا ذکر کر رہے سی۔ 2016 چ وی رانا حماد صاحب جدوں ساڈے ڈسٹرکٹ سپورٹس آفیسر سی، 2016 دے وچ وی ایسے گراؤنڈ چ بہت تگڑا کبڈی ٹورنامنٹ ہویا سی، جس چ 6 لکھ انعام سیگا۔ اوہدے وچ ساڈے بہت رحمان اشتیاق ہیرا بٹ، اوس ٹورنامنٹ توں دھن دھن ہوئی منڈے دی، بلے بلے ہوئی۔ اور انشاءاللہ کل وی آپاں دیکھنا اے رحمان اشتیاق ہیرے بٹ دیاں ریڈاں اور کبڈی دی کندھ، مشرف جنجوعے دے سٹاپ، ٹکر تگڑی ہونی اے۔ 2016 چ وی ایہہ گراؤنڈ جیہڑی اے ہوندی رہنی اے۔ اور بھائی جی، دوناں ٹیماں دے پوائنٹ برابر اے، اس لئی بھائی جی تاڑیاں مار دیو، اینی وی ٹھنڈ نہیں، بغلاں چوں ہتھ کڈھ کے ذرا۔ 16-16 برابر اے۔ ثاقب بلوچ دا دھاوا، بلال اسلم گل دی چڑھائی دیکھ ذرا۔ جٹ ایس ویلے اڈدیاں سٹن والا جٹ اے اور موہرے بلوچ اے، جنہاں پچھے سسی رل گئی، ہتھ نہیں آئے۔ دیکھ ذرا، پوائنٹ ہو گیا ایس ویلے ثاقب بلوچ دا۔ چودھری شہباز احمد دا، ایہہ اوہ پردھان اے جنہاں دے سر ایہہ کبڈی دا سہرا اے۔ جناب ساڈے رانا حماد اقبال صاحب، ڈسٹرکٹ سپورٹس آفیسر رائے حبیب الرحمن بھٹی صاحب، جناب ریکٹر آفیسر جناب شاہد صاحب، DPS college, اور شیخ نصیر یوسف ووہرا صاحب، سرور بٹ صاحب، ساریاں دا سواگت اے گراؤنڈ آمد تے۔ ساڈے انٹرنیشنل ریفری تے اوہ وی چنگی کبڈی کھیڈدا رہیا۔ چل وے جوانا، جواد جٹ، جواد جٹ تے میاں آتی، چل لگدے ہوئے زور تے۔ جی او جوانا جی، ویکھو کی بندا۔ پوائنٹ، پوائنٹ میاں آتی دا پوائنٹ۔ میچ ہوئے گا، جتھے کبڈی تاریخی میچ ہوئے گا، اوتھے شائقین دے نال وی ہاف ٹائم تے سکور پوائنٹ ہے جی۔ علی شان اوہناں دے 18 پوائنٹ۔ اللہ دتہ لونے والے دا پتر ندیم آبادی تاریخ دے وچ بہت ہی اہم کردار ادا کیتا۔ جی اعجاز بھائی۔ جناب رضی گوندل، بگا پنڈ۔ چل جٹا، دیکھ ذرا منڈا، کیسے کلول کرا، شاہین آف پاکستان، رانا علی شان۔ ہائے ہائے۔ چل ببر شیرا، راہاں ڈکنے دی کوشش اے۔ شاہین آف پاکستان کٹ ماردا، دیکھ ذرا کدی بغل بھرنے دی کوشش اے۔ تاڑی مار دیو رضی گوندل واسطے۔ جناب چودھری عالم کمبوہ صاحب، چودھری سہیل بیگ صاحب، بارہ والا شیمپو والے۔ بھائی جی دیکھو، جنہاں روپئیے لائے ہوندے آ نا، اوہناں دا وی ناں ہونا چاہیدا۔ ایہناں روپئیے لائے آ تاں ایہناں نے ساڈے نال محبت پیار کیتا۔ تاں ایڈا وڈا ساڈا ایونٹ سجیا ہویا۔ کامران شیرازی صاحب، لو you. Chaudhry Sohail بیگ صاحب، جناب قمر چایا والے، بایا ملال شیمپو والے، ساریاں دا بہت زیادہ شکریہ۔ اچیچے طور تے بہت زیادہ دھن واد چودھری عالم کمبوہ ہارون آباد والے۔ چل وی دھردا ہے میدان دے وچ۔ بدھے ہتھیں بنتی میری، نشیاں کول نہ جائیں، دیس دی عزت غیرت پت نوں گھٹے رول نہ جائیں۔ توں اے میری اڑکھ دی چوٹی، دیکھیں ڈول نہ جائیں۔ دل دی دھرتی دے اسمانا، کھیڈ کبڈی کھیڈ جوانا۔ ظفر چینی، تاڑی مارو یار سارے ذرا، ساڈے پاکستان دا مان تران، لہندے پنجاب دا بہت ہی تگڑا سٹاپر ہے ظفر چینی، جیہڑے ریڈراں نوں۔ لالا عبید اللہ کمبوہ، آہ دیکھ ذرا مچھاں دے وچ وچ ہسدا۔ دوئے پاسے ثاقب بلوچ آ گیا میدان دے وچ۔ دیکھ بلال اسلم گل دی چڑھائی، دھون تے ہتھ رکھنے دی کوشش کیتی ہے۔ بلوچ پنڈے تے مکھی نہیں بہن دیندا۔ دیکھ ذرا بلوچ پوائنٹ the وادھا کردا ہویا اپنے۔ سردار ندیم صادق ڈوگر دا گوڑھا متر، اور متر متراں دے سدیاں تے دوڑ کے آؤندے ہوندے آ، لبیک آکھدے ہوندے آ۔ چیئرمین یوتھ پارلیمنٹ ابرار الحق، پاکستان تحریک انصاف دے رہنما اور ندیم عباس لونیا۔ کل پورا ٹھٹھ بننا بھائی جی، کوئی بندہ لائلپوریا گھر نہ رہوے، جیہڑا گھر رہوے اوہ لائیو وی دیکھ سکدا ہے۔ کامران شاہ صاحب، متر جڑ جان سارے آہ موبائلاں تے۔ ندیم صادق ڈوگر صاحب اور ساڈے RPO صاحب جناب سردار غلام احمد ڈوگر صاحب دا سجایا ہویا میلہ۔ جی پیر جی۔ جی، ویل ڈن جی رانا آتی، میاں آتی، تیز ترین ریڈر تے جواد جٹ، چل جوانا، ویل ڈن، بہت ہی اچھا مقابلہ، دوویں نوجوان، پوائنٹ میاں آتی دا۔ میاں آتی پا کبڈی، ویکھ کے ایہدے نال ٹچ ہوندی آ۔ ظفری چینی آیا جی موہرے۔ ظفری چینی اوہ نوجوان کھلاڑی آ جنہاں نے اس سال دا پہلا man of the match, man of the tournament the award Gujarat دے وچ چوہدری ظہور الہی گولڈ کپ کبڈی ٹورنامنٹ دے وچ مین آف اس ویلے لائیو ساڈے میچ نال پیرو مرشد جڑے ہوئے کینیڈا توں لالے عبید اللہ کمبوہ دے بہت گوڑھے متر ہے، کبڈی دے مہان پروموٹر ببل سنگرور اور بلراج سنگھا۔ دیکھ ذرا منڈے نے اس ویلے ڈکنے دی کوشش کیتی ہے۔ دیکھ کھچ چ پایا ہتھ جواد جٹ نے، پر پوائنٹ اس ویلے بلوچ جوڑدا ہویا اپنی ٹیم دے کھاتے۔ مچھ رکھ لئی مروڑے والی، شریکاں نوں مروڑ پھردے، مچھ رکھ لئی مروڑے والی۔ چوہدری شہباز احمد رندھاوا صاحب، سردار ندیم صادق ڈوگر، دونے کنڈیاں مچھاں والے متر اس ویلے موڈھے نال موڈھا لا کے گراؤنڈ دی زینت ہے۔ اور ایہناں دے چھوٹے وی۔ او کاکا، کی ہو گیا؟ بہتا ہی اوور ایکسائٹڈ ہو گیا۔ پوائنٹ ہو گیا ایہہ سٹاپر دا۔ جناب سردار بابا ڈوگر صاحب، SP Punjab پولیس شہزاد الیانہ صاحب، پیر عون شاہ جی اور پنجاب پولیس دے سارے آفیسرز اور جواناں دا بہت بہت زیادہ شکریہ، RPO kabaddi ہیروز کپ اقبال سٹیڈیم فیصل آباد وچ کراؤنے لئی۔ دیکھ ذرا جوڑا کر لیا قابو گجر نے اور میچ ریفری جناب استاد غلام محمد گامی شاہ پور بھٹہ کہندے آ پوائنٹ۔ دے وچ کہندے ہوندے آ، نہ کوئی ڈگری، نہ کوئی ڈپلوما، نہ کوئی ایلٹ دی تیاری۔ شہزاد الیانہ صاحب، کوڈی کھیڈ لا منڈیا تے مل جو ٹکٹ کینیڈا والی، مل جو ٹکٹ کینیڈا والی۔ فیضان سینڈو، بکلاں بھریاں ہوئیاں، اکبر ڈپٹی، فیضان سینڈو، اکبر ڈپٹی، فیضان سینڈو۔ پوائنٹ محمد اکبر ڈپٹی۔ جی مرشد جی وی کینیڈین پروموٹر ہے، لو you, thank you. اچیچے طور تے بھاجی مٹھو دا، IPS والیاں دا، آزاد ایبٹ فورڈ والیاں دا، ساریاں دا بہت زیادہ شکریہ۔ جنے وی کینیڈا چ ساڈے پروموٹر بیٹھے آ، جیہڑے ہر سال ایہناں منڈیاں نوں چکدے آ اور کینیڈا لے کے جاندے آ، ہر سال UK دے وچ۔ کہندا نا، منڈے چک کینیڈا سیٹ کیتے ہے جاگاں والی کوڈی۔ دیکھ ذرا اس ویلے میں پہلے گراؤنڈ چ جڑدے آ۔ اس ویلے ثاقب بلوچ، لے وی قسم لگے جیہڑا بلے گجر لئی تاڑی نہ مارے۔ سارے تاڑی مارو ذرا۔ ہن دے بھام سلم وی مار لیا۔ ایہہ پوائنٹ کیہدا جی؟ ثاقب بلوچ دا ہو گیا۔ ہاں جی، ایہہ تاں چلو جی۔ کہندے نا منڈے چک کینیڈا، پیرو مرشد، منڈے چک کینیڈا سیٹ کیتے ہے جاگاں والی کوڈی۔ ایہہ من جوگی، ایہہ بھاگاں والی کوڈی، ایہہ بھاگاں والی کوڈی۔ جی پیرو مرشد۔ جی، بھاگاں والی کبڈی، بھاگاں والی کھیڈ نوں بھاگاں والے بندے کھیڈدے نیں۔ ایہنوں اوہی بندہ کھیڈ سکدا۔ ہائے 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 ہائے، نہ وی نہ۔ کہندے سپ دھی نوں لڑے تے وس ماں نوں چڑھے، نہ ہتھ کسے نوں لگے تے پھڑے کوئی، جیہنوں ٹچ ہویا اوہنے پکی۔ شکریہ ادا کردے آں حاجی خورشید عالم سندھو صاحب، چیئرمین سارا پراپرٹیز کینیڈا، جنہاں نے پاکستان دے کھلاڑیاں نوں 2010 دے وچ پہلی واری لے کے گئے اور ہر سال توں اوہ سلسلہ جاری آ۔ انشاءاللہ اس واری وی 8 توں 10 کھلاڑیاں نوں کینیڈا واسطے سپانسر کر رہے آ حاجی خورشید عالم سندھو صاحب، اسیں اوہناں دے وی بہت زیادہ مشکور آں۔ چل جوانا پا کبڈی، پئی ہوئی کوڈی۔ فیصل سپرا، ہلکی ہلکی نوجوان نے داڑھی وی رکھی ہوئی آ، دھرم دا وی پورا پکا لگدا، لیکن جاپھی اگے بڑے ڈٹ۔ ڈاڈھے آ۔ مدثر سندھو، جیو جوانا، فیصل سپرا اور مدثر سندھو، مدثر سندھو وی سوئی گیس دا نوجوان آ۔ قینچی ماری، آئے مار سوہنیا قینچی، ریڈر سکا جاوے نا۔ جی، مار سوہنیا قینچی، ریڈر سکا جاوے نا۔ جی، اوہ بہت تھوڑا پوائنٹ مدثر سندھو دے۔ دھرتی دا دل دھک دھک کردا جد توں پاویں ریڈ، توں پنجابی سورما پتر، تیرے ورگا کیڑ۔ مونگلیاں وانگوں پنیاں تیریاں، چھاتی جیویں چھیڑ۔ جثہ پورا بھر مردانہ، کھیڈ کبڈی کھیڈ جوانا، کھیڈ کبڈی کھیڈ جوانا۔ بلے گجر نوں ماریا ٹچ اور مرزے دی بگی بنیا ہویا پوائنٹ the وادھا کردا اے لالہ عبیداللہ کمبوہ۔ اقبال سٹیڈیم دے وچ RPO ہوئی اے کبڈی دی، اج بلے بلے ہوئی اے۔ ملک اکبر ڈپٹی دا دھاوا، شہباز بندیشے دا شاگرد اے ایہہ، راشد ملک دا ویرا، شہباز بندیشے دا شاگرد اے اکبر ڈپٹی۔ ٹکر ہو گئی سینڈو دے نال، یاسین ملک دا ایہہ صاحبزادہ اور دیکھ پوائنٹ جوڑدا ہویا ایس ویلے ملک اکبر ڈپٹی اپنی ٹیم دے کھاتے۔ سورج چھپ رہیا اور سوہنا ماحول بنیا ہویا، ٹھنڈی ٹھنڈی ہوا اور سوہنا ماحول کبڈی لئی۔ رب سوہنا سکھ رکھے، کل مینہ نہ مرے، انشاءاللہ تگڑا ٹکر تگڑی ہونی اے۔ کتے ہیرا جیہڑا ساڈا 3 سال، 2 سال توں لگاتار کینیڈا the best اے، اوہدیاں ریڈاں آپاں دیکھنیاں۔ مزمل بوٹا جنگی گھوڑا اور اوہدے نال معروف جٹ ورگے دیاں ریڈاں۔ پاور گجر دے سٹاپ تے، رانے علی شان دے سٹاپ، لالے عبیداللہ کمبوہ دیاں چڑھائیاں، مشرف جنجوعے دیاں چڑھائیاں، پورا ٹھٹھ لینا کل نوں کبڈی دا۔ کوئی متر گھرے نہ روے، سارے پجو گراؤنڈ دے وچ، اقبال سٹیڈیم فیصل آباد۔ رضی گوندل بگا پنڈ، پوائنٹ ہو گیا رضی گوندل بگا پنڈ۔ جی مرشد۔ ہاں فیصل، ایہو جیہے میچ صدیاں بعد، سالاں بعد دیکھن نوں تہانوں ملدے آ۔ جتھے میچ بڑے اچے ہونے آ، اوتھے ساڈے عوامی صاحب چیئرمین یوتھ پارلیمنٹ وی تشریف لے کے آ رہے آ اور ساڈی پنجاب دی ثقافت، وائس آف پنجاب، پنجاب دی آواز، ندیم عباس لونے والا، اوہ وی کل آ رہے آ۔ فیصل آبادیو، کل کوئی بندہ گھر نہ روے، 12 وجے توں پہلے پہلے سارے لوک سٹیڈیم دے وچ آ جان تے نماز جمعہ آ کے بلال مسجد دے وچ پڑھن، تاکہ مڑ کے کسے نوں کوئی ملے یا سیٹ نہ ملے، ساڈی ذمہ داری کوئی نہیں۔ ٹائم نال آؤ گے تے فیر ہی ملے گا۔ اک ہور تہانوں دسدا چلاں، ایہدے نال خاص اعلان، قرعہ اندازی دے ذریعے اک موٹر سائیکل کڈھیا جائے گا۔ تماشائی جیہڑے وی آن گے 12 وجے توں پہلے پہلے سٹیڈیم دے وچ، اوہناں دا قرعہ اندازی دے نال اوہناں دے شناختی کارڈ دیاں پرچیاں اک باکس پائیاں جان گیاں اور اوہناں دا اک موٹر سائیکل انعام دتا جائے گا۔ ایہہ پاکستان دی تاریخ دے وچ بہت بڑا اور بڑا پہلی واری ایہہ چیز ہون لگی ہے۔ جناب ساڈے بہت پیارے بھائی انٹاریو کبڈی فیڈریشن دے پردھان سردار دلجیت سہوتا صاحب، منظر سنگھ۔ لو جی، میچ ختم ہو گیا جی۔ اور ساڈے سردار کرمجیت صاحب، اوہ وی اس میچ نال جڑے رہے۔ بہت زیادہ دھنواد، بہت زیادہ شکریہ سارے۔ پرفارم کرے گا، زندہ باد۔ کبڈی جیسے تمام پنجابی کھیلوں کو پوری دنیا میں پروموٹ کرنے کے لیے ہمارا ساتھ دیں اور یوٹیوب پر موجود ہمارے چینل پنجابی شوق کو سبسکرائب کریں۔ ہر میچ کی بروقت اطلاع کے لیے ساتھ لگے گھنٹی کے بٹن کو لازمی دبائیں۔ تازہ ترین اپڈیٹس کے لیے ہمارے فیس بک پیج، ٹویٹر، انسٹاگرام اور ویب سائٹ کو فالو کریں۔ مزید تفصیلات کے لیے ہمارے دیے گئے نمبر پر رابطہ کریں۔ اس کے علاوہ ہماری ویڈیوز کو فیس بک اور واٹس ایپ گروپ میں شیئر کریں۔ ابھی یوٹیوب پر لکھیں پنجابی شوق اور سبسکرائب کریں اور جڑے رہیں آپ کے اپنے پنجابی شوق چینل کے ساتھ۔ اللہ حافظ۔